نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا ورضيني بك يا رسول الله صلى الله عليه وسلم عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان جھک نہ رہے، درود و سلام دا نذرانہ پیش فرماؤ. السلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ. ماشاءاللہ، جتنا خوبصورت مجمع ہے اتنی خوبصورت آواز نہیں آئی. اسی الحمدللہ اللہ دے فضل و کرم دے نال آل سنت و جماعت آ ساڈا عقیدہ کوئی عام عقیدہ نہیں، ساڈا عقیدہ وہ ہے جڑا رب دا قرآن ہے، مصطفیٰ دا فرمان ہے. ساڈا یہ عقیدہ ہے، اسی درود پڑھنے ہاں، ساڈے آقا سن دے بھی نے، پڑھن والے نو جان دے بھی نے، کتھے بہ کے پڑھدا ہے، کتنی بار پڑھدا ہے، ادھا نام کی ہے، ادھا خاندان کیڑا ہے، یہ ساڈے آقا جان دے نے. اور ویسے بھی درود پڑھن واسطے علامہ فہامہ شیخ القرآن ہون دی لوڑ نہیں، صاحب ایمان ہون دی لوڑ ہے. کیونکہ رب نے یہ ڈیوٹی ایمان والیاں دی لائی ہے. فرمایا: ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. فرمایا میں بھی پڑھدا، میرے فرشتے بھی پڑھدے نے، ایمان والیو آ کم تسا کرنا ہے. ہر برادری دی کوئی نہ کوئی پہچان ہوندی ہے، ہر قبیلے دی کوئی نہ کوئی پہچان ہوندی ہے، ہر فرقے دی کوئی نہ کوئی پہچان ہے، ساڈی سنیت بھی ایک پہچان ہے. پہچان پتہ کی ہے؟ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے: علامت اہل سنت و جماعت کثرت الصلاۃ علی النبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم. فرماتے نے ایک نمبر سنی ہوے
جڑا نانی مصطفیٰ دی ذات تے کثرت دے نال درود پڑھدا ہے اس واسطے ایک نمبر سنی بن کے بابا جی بلند پڑھو والصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا يا حبيب الله رسولنا بابا علي اجي بھی پوچھنا ہے حسین کی حسین کی کوئی زبان جھک نہ رہے مل کے بابا سے بولنگ سارے شامل ہو جاؤ جنہاں دے دل دے اندر مولا حسین دا پیار ہے کوئی زبان جھک نہ رہے رسول نانا بابا علی اجے بھی کچھ نہ حسین ہاتھ جا لو حسین دے نام تے ہاتھ جا لو رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی ہے رسول نانا اللہ تو انہوں خوش رکھے بڑی مہربانی رسول نانا بابا علی حسین کی ماں حسین دی نبی دی دی اجے بھی پوچھنا ہے حسین کی پڑھو پڑھو ذرا ماں حسین دی نبی دی دی اجے بھی پوچھنا ہے حسین کی نبی ہو جائے میں دعا کرنا وا یا رب العالمین جڑا مولا حسین
حسین دا ذکر اوچی اوچی کردا اے پیا اج رات سو جاوے مولا حسین دا دیدار نصیب ہو جائے رسول نانا بابا حضرت علامہ مولانا برادر مقرم قاری قمر شہزاد صاحب یزید شرف ہو فخر اہل سنت شیر اہل سنت للکار اہل سنت حضرت علامہ مولانا محمد یار رضوی صاحب دامت برکاتہ مقدسیہ برادر مقرم حضرت علامہ مولانا محمد فیصل شہزاد صاحب خطیب اعظم چک مبارک اور دور و نزدیک تو تشریف لے آنے والے غیور مسلمان بھائیو عزیز و دوستو اور نوجوان بھائی ساتھیو آج دا مقدس پر ویرام نواب کربلا بادشاہ کربلا تاجدار کربلا حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ ناز اندر ہدیہ نیاز پیش کرنے واسطے منعقد کیتا گیا دعا فرماؤ رب العالمین ساڈی اس حاضری نو اپنی بارگاہ بے کس پناہ دے اندر شرف قبولیت عطا فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے اور جن احباب نے اس محفل پاک دے اندر جس حوالے نال بھی حصہ لیا ہے خالق کے نات ہونا دے مال اندر جان اندر رزق اندر عزت اندر آبرو اندر دکانہ اندر دسترخانہ اندر خالق کے نات برکت عطا فرمائے حضرات کرامی آپ احباب کافی دیر تو تشریف فرماؤ گرمی کا موسم ہے رب العالمین تھوڑا بیٹھنا ساڈا آنا سننا سنانا اپنی بارگاہ بے کس بنا دے اندر قبول فرمائے میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں ایک دفعہ مسکرا کے آپ سبحان اللہ اللہ تعالیٰ تو خوش رکھے غزب احد ہو رہا سی کفار دے نال صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین برسر پیکار نے میدان کارزار نبی کریم علیہ السلام ایک جگہ تے کھڑے ہو کے جنگ دی کمان فرما رہے نے جنگ دا مشاہدہ پہ کردے نے ایک آپ نے لوئے دا خول لوئے دی ٹوپی زیب سر فرمائی ہے ایک ظالم یہ ہوتی آیا اس نے میرے آقا نو پچھو دی آ کے دھکا دیتا میرے آقا منہ دے بل زمین تے تشریف لے کے آئے صحابہ نے منظر ویکھ لیا کہ نوری نبی دا آپ دے دو منہ دے بل زمین تے تشریف لے آئے آپ دے دندان مبارک وچو نوری نوری خون بار تشریف لے آئے سبحان اللہ نوری نوری خون میرے آقا دا ادھر جملے دی چس لو نوری نوری خون میرے آقا دا بار تشریف لے آیا صحابہ نے منظر ویکھ لیا کہ نوری نبی دا نوری خون اے زمین تے نہ ڈگے ویسے ہر صحابی میرے آقا دا عاشق ہے عشق دے انداز وکھرے وکھرے نے کوئی کسی طریقے نال محبوب نال پیار کردا ہے کوئی کسی طریقے نال محبوب نال پیار کردا ہے صحابہ نے سوچیا کہ نوری نبی دا نوری خون اے زمین تے نہ ڈگے انہاں نے نہ ڈگن دتا اوتھے ایک صحابی سمجھدا نا دناسی مالک بن سنان وہ دورے دورے انہاں نے میرے آقا دا خون چوس لیا جس ویلے چوسیا میرے آقا نے فرمایا اے میرے غلام تو میرا خون چوسیا ہے تیرے خون دے اندر میرا خون مکس ہو گیا ہے تیرے خون دے اندر میرا خون رچ بس گیا ہے اے میرے غلام تیرے تے رب نے جہنم حرام کر چھڈی سبحان اللہ بولو سبحان اللہ اور انت بولیے سبحان اللہ اے میرے غلام تیرے تے رب نے جہنم حرام کر چھڈی ہے اور موٹم الکبیر امام طبرانی دے الفاظ نے میرے آقا نے فرمایا میرے غلاموں اگر کسی ٹرٹا پھرتا جنتی ویکھنا ہوے تے میرے اس غلام نو ویکھنا ثابت ہویا خون مصطفیٰ دا حیا وہ بندہ ہی کرتا ہے جڑا صاحب ایمان ہو اندر میرے آقا دا تھوڑا جہا خون چلا جائے
توجہ بڑی توجہ جتے پیٹ دے اندر میرے آقا دا تھوڑا جا خون چلا جائے اس تے جہنم آرام ہے تے جڑا ہو گئی خون مصطفیٰ سبحان اللہ حضرت سیدہ فاطمہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ راکیہ صائمہ نگرا منورہ قائمہ صائمہ ملکہ فردوس بری شہزادہ گل کو کبا دی اما جان سیدہ تو نے سائے عالمین سیدہ تو نے سائے اہل جنہ سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا و سلام اللہ تعالی علیہا خون مصطفیٰ نے فرمایا فاطمہ تو بھی رہا تم منی فاطمہ میرے جسم کا حصہ ہے فاطمہ میرے جسم کا ٹکڑا ہے فمن اغتابہا اغتابہ نہیں جس نے فاطمہ نو ناراض کیتا ہے اس نے میں مصطفیٰ نو ناراض کیتا ہے اگر تو ہڈی توجہ ہوئے تھے تھوڑی جی اور وضاحت کر جاؤں وہ زمین دا ٹکڑا جس زمین دے ٹکڑے دی نسبت میرے آقا دے جسم انور دے نال ہے جس زمین دے ٹکڑے دا تعلق میرے آقا دے جسم انور دے نال ہے جتھے میرے آقا دی تربت انور ہے جتھے میرے آقا دی قبر مبارک ہے اس زمین دے ٹکڑے دی شان ہے وے او ساری کائنات جو اعلی ہے لون نالو اعلی قلم نالو اعلی کرسی نالو اعلی حتی کہ عرش الٰہی نالو بھی اعلی اباب زبکار جس زمین دے ٹکڑے دا تعلق جڑا زمین دا ٹکڑا میرے آقا دے جسم دے نال لگ جائے او دا اتنا مقام ہے او ساری کے ناچ والا ہے جو جڑا جسم دا ٹکڑا ہے او دا کی مقام سبحان اللہ سبحان اللہ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ آتما جڑا جسم دا ٹکڑا ہے او دا کی مقام ہوے گا واپس ہی وقار عرض پر کرنا کہ جتے پیٹ دے اندر میرے آقا دا تھوڑا جا خون چلا جائے او جنتی ہے جڑا مصطفیٰ ہے او صرف جنتی نہیں جنتی جوانہ دا سردار ہے فرمایا ان الحسن والحسین سیدہ شباب اہل جنہ فرمایا حسن تے حسین اے جنتی جوانہ دے سردار حسن تے حسین جنتی جوانہ دے سردار کچھ بولو جنتی جوانہ دے سردار نے علی المرتضی شیر خدا تاجدار حل عطا علی مشکل کشا علی علی جناب تے ہوری بولن دا کوئی توک نہیں اے نام مومن تے منافق دی پہچان ہے میں حدیث پیش کرنا صحابہ کرام امام الانبیاء دی بارگاہ چاہے آ کے عرض کیتا یا رسول اللہ فدا کا امی و ابی ساڈے ماں باپ تہاڈے قدماں تے قربان یا رسول اللہ چہرے تے داڑھی ہوندی ہے سر تے دستار ہوندی ہے چوپا گٹیاں تک گیا ہوندا ہے مٹھے تے مراب ہوندا ہے اندر وڑدا ہے اللہ اللہ باہر نکلدا ہے اللہ اللہ یا رسول اللہ ظاہری عبادت ریاضت رت جگہ سجدے ویکھ کے پتہ نہیں لگدا مومن کیڑا ہے تے منافق کیڑا ہے میرے آقا نے فرمایا میرے غلاموں میں دسنا مومن کیڑا ہے تے منافق کیڑا ہے فرمایا جدو جبا کبا دستار ظاہری عبادت ریاضت رت جگہ سجدے ویکھ کے پتہ نہ لگے مومن کیڑا ہے تے منافق کیڑا ہے فرمایا میرے علی دا نام لیا کرو جے تے علی دا نام سن کے بوتھا گیا لمک سمجھا جے اندر دا کوڑا ہے منافق ہے جے علی دے نام تے چہرہ کھل گیا یا پھر خطیبانہ ڈائی لا کے اوچی سبحان اللہ بولی سمجھا جے مومن ہے اُدھی وجہ اے وے کم ظرف کون کون ہے آلی ہے کون کون کم ظرف کون کون ہے آلی ہے کون کون بھو جہل کون کون ہے غزالی ہے کون کون میرے علی کے نام کا نعرہ لگا کے دیکھ چہرے پکار اٹھیں گے حلالی ہے اس واسے علی دے نام تے ہوڑی بولن دا کوئی توک نہیں علی کسے ماڑے بندے دا نام ہے علی شیر خدا ہے شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فدا الا علی لا سیف الا ذوالفقار فرمایا کائنات میں علی ورگا جوان کوئی نہیں اور کائنات میں علی ورگی تلوار کوئی نہیں علی المرتضی شیر خدا تاجدار حل عطا علی مشکل کشا علی حاجت روا علی اسد اللہ علی فاتح خیبر علی لا فدا الا علی بدر منیر علی نبی دا ویر علی صحابہ دا مشیر علی تے ساڈا سنیاں دا پیر علی فرمایا لحموں کا لحمی جسموں کا جسمی علی تیرا گوشت میرا گوشت ہے تیرا جسم میرا جسم ہے علی جڑا تینوں تکلیف دیتا ہے او میں مصطفیٰ کو تکلیف دیتا ہے تاجدار گولڑا فضان پیر سیال اجبال آلہ حضرت گولڑی پیر سید میر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے کمال ترجمانی کی تھی ہے آپ فرما دینے حب نبی ہے میرے علی
موقع جس میں کوئی فرق خلیفہ بلا فصل رازدار مصطفیٰ غمگسار مصطفیٰ یار غار مصطفیٰ یار مزار مصطفیٰ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ کا فرمان پیش کر دینا آپ فرما دینے والذی نفسی بیدہ لقرابت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم احب الی من قرابتی علماء تشریف فرمان عربی نے الفاظ پوچھو فرمایا ایک نعت والے ہو میرے جان تو بات جیب کو یا نہ کرے آج مسلمان بھائیو تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آل بیت نال پیار کر کے دسے آئے ایک نعت والے ہو اس گھرانے دے گھر دی چوکی داری کرے آجے انہاں نال پیار کرے آجے انہاں نال محبت کرے آجے انہاں دے گھر دی غلامی کرے آجے آپ نے پریکٹیکل کر کے دسے آئے حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ راقیہ صائمہ نیرہ منورہ صدیقہ کہنا فرمایا نبیان دیا دینیا یہ مومن دیا ماما نے حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آج فرما دیا نے میرے ابا جی جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ گھر تشریف فرما نے تھوڑی دیر تو بعد مولا کے نات آگئے علی المرتضیٰ آگئے میرے ابا جی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مولا کے نات دے جیرے والے بڑا غور دے نال بین دینے پہ پپکی بن کے بین دینے پہ کہ تو جناب والا علی المرتضیٰ چلے گئے میں عرض کیتا بابا آج بڑا عجیب منظر دیکھے آئے جب مولا کے نات آگئے نے اسی ہونا دے چہرے والے بڑا غور دے نال بین دے سو پہ پپکی بن کے بین دے سو پہ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے بیٹا نبی کریم علیہ السلام دی زبانِ فیض ترجمان وچو سنے آئے النظر الى وجہ علی عبادہ علی دے چہرے وال ویکھنا عبادت مسلمان بھائیو سوال پیدا ہوندا ہے جنہاں نے میرے آقا علی دا چہرہ ویکھیا ہی نہیں انہاں واسطے کی حکم ہے امام الانبیاء نے ساڈے واسطے آسانیاں پیدا کر دیتیاں نے جتھے میرے آقا نے فرمایا ہے علی دے چہرے وال ویکھنا عبادت اوتھے میرے آقا نے یہ بھی فرمایا ہے الذکر علی عبادہ علی دا ذکر کرنا بھی عبادت ہے علی دا ذکر کرنا بھی بولو اچھی بولو علی دا ذکر کرنا بھی عبادت ہے اس واسے ساڈا تے عقیدہ تے مانے رے اسی تے گلی گلی نگر نگر اے ہوئی کسی تے اے ہوئی دا تے فکر پہ دینے آ کہ تو وقت نہ ہے جنت تیار اوتھے تا علی وس جائے تو وقت نہ ہے جنت تیار اوتھے تا علی وس جائے میرے آقا دی سنے دے یہ ذکر مومن دے منافق دی پہچانے مل کے پاو ذرا تو وقت نائے جنت تیار اٹھے تا علی وس گئے تو وقت نائے جنت تیار اٹھے تا علی وس گئے کی میں لنگ سے پل تو پار اٹھے تا علی وس گئے یہ اس ملانوا کیا جا رہے آئے پیار نہیں کرنا جب سینے دے اندر مولا علی دا بغلے جب مولا علی دی ولایت دا منکرے یہ دبا سے آکھیا جا رہے آئے تو وقت نائے جنت تیار اٹھے تا علی وس گئے کی میں لنگ سے پل تو پار اٹھے تا
فیصل جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ نے آل بیت نال کس طریقے نال پیار کیتا ہے مسجد نبی شریف اللہ مینو بھی لے جائے تانوں بھی لے جائے بہادر بہادری دا شرف نصیب فرماوے مسجد نبی شریف صحابہ کرام دے نال بھری ہوئی ہے صحابہ کرام دا جمع وفیر امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم انہاں غلاماں دے درمیان اے چمک دے نے پے جویں تاریاں دے درمیان چن چمک دا ہے اس نو جمال مصطفی بے نقاب و حجاب رکھیا جا رہا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے سجے پاسے جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ تشریف فرما نے مولا کائنات علی المرتضی شیر خدا تاجدار حل عطا علی جناب علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ تھوڑا دیر تک تشریف لے کے آئے کھلو کے سوچ رہے نے بہن واسطے جگہ کوئی نہیں بہن واسطے تھان کوئی نہیں پیر بھائی اتنی تعداد دے اندر تشریف فرما نے جناب سیدنا صدیق اکبر دا دھیان پے گیا آپ اپنی جگہ تو اٹھے نے آپ نے فرمایا ابل حسن اے حسن مرتبہ دی ابو علی اتھے کیوں کھڑے ہو اتھے میرے علی جگہ تے آ جاؤ اے حسن مرتبہ دی ابو علی اتھے کیوں کھڑے ہو اتھے میرے علی جگہ تے آ جاؤ جناب علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ جس ویلے تشریف لے کے آئے ہیں میرے آقا منظر میں دینے پہ امام الانبیاء مسکراتا ہے میرے آقا نے فرمایا اے پیارے سے جگہ تو ایویں نہیں جیتی عرض کردے نے مازاگ دے کاجل والے آ بدوہا دے چرے والے آ بلیر دیا زلفا والے آ آمیم دیا گلنا والے آ یاسین دے شیر دیا لڑیاں والے آ کمائی امتی کو ان الہوا دی زبان والے آ اے مدینے دیا تاجدارا سونے کردار والے آ سونے گفتار والے آ سونے میں جگہ کیویں دتی ہے میری آقا نے فرمایا پیارے صدیق قدر والے دی قدر نو قدر والا ہی جان سبحان اللہ پیارے صدیق قدر والے دی قدر نو قدر والا ہی جان دے شان والے دی شان نو شان والا ہی جان دے مقام والے دے مقام نو مقام والا ہی جان دے مرتبے والے دے مرتبے نو مرتبے والا ہی جان دے مسلمان بھائیو امام الانبیاء دی نظراں وچ مولا علی بھی شان والے نے جناب سیدنا صدیق اکبر بھی شان والے نے جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ساری زندگی آل بیت نال پیار کیتا ہے امام الانبیاء نال پیار کیتا ہے غزوہ تبوک دے ویلے سارا مال سارا اثاثہ مدینے دے تاجدار دے قدماں تے نچھاور کر دیتا ہے ساری زندگی امام الانبیاء نال پیار کیتا ہے آل بیت نال پیار کیتا ہے مسلمان بھائیو آپ نے اس گل کا درس دیتا ہے کائنات والے اس گھرانے نال پیار کرے آ جے اس گھرانے دے در دی چوکی داری کرے آ جے عظمت آ جانا
صلی اللہ علیہ وسلم سیدہ کے ناتے گھر تشریف لے کے آئے مولا حسن بھی بیٹھے نے مولا حسین بھی بیٹھے نے امام الانبیاء نے فرمایا اے بیٹا حسن اج تسا حسین دے نال کچھ نہیں کرنی ہے اے بیٹا حسن اج تسا حسین دے نال کچھ نہیں کرنی ہے دور میں دسنا وا دور میں تھوڑا نانا دسنا وا اج تساں حسین دے نال کشتی کرنی ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کشتی دے طریقے دس دینے پے کشتی دے تار دس دینے پے اے بیٹا حسن حسین نو ہی تھو پکڑ لو اے بیٹا حسن حسین نو ہی تھو پکڑ لو اے بیٹا حسین نو ہی تھو پکڑ لو سیدہ کہنا دی اکھاں وچوں آنسو آ گئے عرض کردیاں نے بابا حسین نو کیوں نہیں دس دے بے حسن نو دس دے بے امام الانبیاء نے فرمایا اے بیٹا حسن نو میں دسنا ہاں پیا حسین نو کھلوتا جبریل دس دائے میرا حسن نو میں دسنا ہاں پیا حسین نو کھلوتا جبریل دس دائے پیا عظمت آل نبی بھولنا میدان کربلا یہ دو شہزادیاں دی لڑائی ہوئی ہے کی ہویا دو شہزادیاں دی جنگ ہوئی ہے میں آکھیا تیری مت ماری گئی ہے تیری عقل دا جنازہ نکل چکیا ہے جڑا زانی ہوے وہ شہزادہ ہو سکدا جڑا بدماش عیاش ہوے وہ شہزادہ ہو سکدا ہے جدے گھر بندر مر جائے صفے ماتم وچ جائے جڑا کفار نال لڑن تو گھبرائے او شہزادہ نہیں ہو سکدا جڑا بدماش عیاش ہوے زانی ہوے شرابی ہوے پاپی ہوے او شہزادہ نہیں ہو سکدا جڑا اسلام دیاں حداں نوں پامال کرن والا ہوے جڑا نماز دا مذاق اڑائے او شہزادہ نہیں ہو سکدا شہزادہ تے ہوے جدے کناں وچ اذان مدینے دے تاجدار شہزادہ تے ہوے جڑا 72 تن قربان کرا کے سی بھی نہ کرے شہزادہ تے ہوے جڑا ماں فاطمہ دی گودی وچ روئے تے میرے آقا فرمان فاطمہ میرے حسین نو رون نہ دیا کر اے روندا ہے تے میری طبیعت پریشان ہو جاندی ہے اباب سے وقار حسین ماں دی گود وچ روئے حسین ماں دی گود وچ روئے تے میرے آقا پریشان ہوندے نے میدان کربلا جو ہویا ہے میرے آقا نو کتنی کوئی تکلیف ہوئی ہوے گی جدوں حسین اپنے ماجیاں دیاں لاشاں تے روئے ہون گے جدوں حسین اپنے بھتیجیاں دیاں لاشاں تے روئے ہون گے جدوں حسین اپنے ماجیاں دیاں لاشاں تے روئے ہون گے میرے آقا نو کتنی کوئی تکلیف ہوئی ہوے گی اباب سیوکار امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ میدان کربلا دے اندر سیدھے لالچ واسطے نہیں آئے اقتدار واسطے نہیں آئے آپ کا ماٹو ایسی تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائیں اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ میدان کربلا دے اندر آئے نے اپنی جاناں قربان کیتیاں نے اپنے بھانجے قربان کیتے نے اپنے بھتیجے قربان کیتے نے کادے واسطے یہ شرط سی نانے دا دین رہ جائے اودیاں
آج پرنانے دا زندہ اسلام رہ گئے تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائے کر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائے مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر خدا کے دین کی خاطر نبی کے نام کی خاطر میرے آقا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نے آپ نے مدینہ چھوڑ دیتا ہے مکہ مکرمہ آ گئے نے مکہ مکرمہ بھی چھوڑ دیتا ہے کربلا محلہ والا گئے نے دو محرم رو خیمے لا کے مسلسل مذاکرات ہوتے رہے پے لیکن مذاکرات مکنا مذاکرات نہ کام ہوتے رہے پے دو محرم رو میرے امام نے خیمے لائے نے دو محرم گزر گئی ہے پھر تین آ گئی پھر چار آ گئی پھر پنج آ گئی پھر چھویں آ گئی ستویں آ گئی میرے فرات پہ پہرے لا دیتے گئے نے یزیدی فوجیاں نو آرڈر مل گیا ہے کوئی حسینی پانی نہ پیوے یہ چبلے رسالت دیاں کلیاں بیاسیاں مرجا جان لیکن مسلمان بھائیو امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دے باغ دے پھل او پھل نے جنہاں نو پانی نہ ملے پھر بھی ترو تازہ رہندے نے امام الانبیاء دے باغ دے پھل او پھل نے جنہاں نو پانی نہ ملے پھر بھی ترو تازہ رہندے نے محمد میرے دیکھنا بیلا پیش ہونے والا ہے میں کہے حالات جو گزرن والا ہوں سارے یک زبانوں کے عرض کر دینے آقا حسین اپنے قدمہ وچ قبول آئی ہن دور نہ ہے تاوی اسی کتھے جاواں گے تھانوں چھڑ کے اسی تھانوں چھڑ کے نہیں جا سکدے جدوں دس محرم دا دن چڑھے آئے میرے امام نے یہ تمام حجت واسطے خطبہ پیش کیتا ہے آپ نے فرمایا یزیدیو مینو پہچانو تے صحیح میں تھوڑے سامنے کون آیا ہاں سامنے ہو آیا ہاں جدے کرنا میں جلام تھوڑے نبی نے آکھی ہے میں تھوڑے سامنے ہو آیا ہاں جدا تھوڑے نبی دے مورے نبوت دے کھیڑ داریاں ہاں میں تھوڑے سامنے ہو آیا ہاں جدی ماں جنتی عورتہ بھی سردارے جدا باپ بنیاں دارے
کمانڈر ان چیف بولیا اے حسین نے خطبہ دینا چاہنا ہے آ جا یزید دی بیٹھ کر لے آپ نے فرمایا او دنیا دے کتیا اگر میں بیٹھاں کرنی اودیاں ننے بچے نال نہ لے کے آندا اگر میں بیٹھاں کرنی اودیاں پردہ دار بیویاں نوں نال نہ لے کے آندا اگر میں بیٹھاں کرنی اودیاں مدینہ منورہ چھوڑ کے نہ آندا جدوں حاجی مدینہ منورہ جاندے نے انہاں دا واپس ہون نوں دل نہیں کردا جے واپس ہون نوں دل نہیں کردا اس ویلے آخری سلام الوداعی سلام پیش کردے نے انہاں دی اکھاں وچوں آنسو آ جاندے نے اوہ ہوئی اعلان کردے نے جے موت آوے مدینے وچ پھر سمجھا حیاتی اے ورنہ موت تو بدتر اے جینا یا رسول اللہ آپ نے فرمایا میں تے مدینہ منورہ دا سجادہ نشینا میں بیعت کرن واسطے نہیں آیا جدوں حکمران ظالم ہووے فاسق ہووے فاجر ہووے بدماش عیاش ہووے اوہدے سامنے گردن کٹائی تے جا سکدی اے گردن جھکائی نہیں جا سکدی شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سردار ندار دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سردار ندار دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین آپ نے فرمایا میں بیعت کرن واسطے نہیں آیا جس ویلے آپ نے خطبہ پیش کیتا ہوئے یزید دی فوج وچوں ایک بندے دے دل تے اثر ہویا اوہدا ناں جناب حرامۃ اللہ تعالی علیہ اور اللہ تیری قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے آپ نے یزید ولوں ووٹ کڈیا ہے حسین لجپال دے قدماں تے آ گئے نے میدان کربلا دے اندر سب تو پہلے آل بیت دی نموس سے قدم رن والا جناب حرامۃ اللہ تعالی علیہ نے شہادتاں دا سلسلہ شروع ہو گیا ہے حضرت ہن قربان ہو گئے حضرت قلبی قربان ہوندے نے حضرت جعفر قربان ہو گئے حضرت ابوبکر قربان ہو گئے حضرت عمر قربان ہو گئے حضرت عثمان قربان ہو گئے یہ ابوبکر عمر عثمان کون نے یہ علی المرتضیٰ دے شہزادے نے میدان کربلا دے اندر حسین لجپال دے ویر نے میدان کربلا دے اندر اپنی جاناں دے نذرانے پیش کردے نے انہوں محمد دی شہادت ہو گئی انہوں محمد کون نے سیدہ زینب ثانیہ زہرا دے جگر دے ٹکڑے نے آپ نے اپنے ننیاں شہزادیاں نو میدان کربلا دے اندر نانے دے دین دی خاطر قربان کیتا وے آپ نے باویلا نہیں کیتا آپ نے ہائی نہیں کیتی آپ نے سینے کیتی آپ نے جس ویلے میدان کربلا دے اندر اپنے ننے شہزادے قربان کیتے نے حضرت اور بھی قربان حضرت محمد بھی قربان ایک نو میرے امام نے اٹھایا ہوا ہے ایک نو حضرت عباس نے اٹھایا ہوا ہے لے کے خیمیاں والا آئے نے آپ نے فرمایا نہیں بہن زینب تو میری بہن علی دی جائیے سہرا دے جگر دا ٹکڑا ہے جدوں بلا بہنا دے گھر آؤ نے وہ گفٹ لے کے آدھے نے وہ مٹھائیاں لے کے آدھے نے میری بہن زینب اج میں میدان کربلا دے اندر اج تیرے واسطے دو شہید لے کے آیا انا للہ و انا الیہ راجعون میرے آقا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آپ دے ویر عباس تیاری کر دے نہیں پے آپ نے جس ویلے ویکھے آئے اون وی قربان محمد وی قربان ویمان قربان جائے جناب عباس تیاری کر دے نہیں پے امام علی مقام نے فرمایا ویر عباس میں بالکل جان دی اجازت نہیں دیواں گا اگر تسی چلے گئے اس مفسر جی جماعت دا علم کون تھامے گا انہاں نو فریت دے نال مدینہ منورہ کون پہنچائے گا میں بالکل جان دی اجازت نہیں دیواں گا آپ نے فرمایا میں تے جانا چاہنا وا جا کے انہاں بےماناں دے سامنے کلمہ حق بلند کرنا چاہنا وا اور دسنا چاہنا وا علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے آپ نے
بالکل جان دی اجازت نہیں دیواں گا پہلے میں جاواں گا اپنے بچے ذبح کراواں گا اجے علی اسور اجے علی اکبر میں اپنے بچے ذبح کراواں گا پھر تھوڑے بارے خیال کراں گا اتنیاں گلاں ہو رہیاں نے ننھی سکینہ خیمے وچوں پانی واسطے تڑپ رہیاں نے اے ننھی سکینہ کون نے چھوٹی عمر مبارک اے ننھی سکینہ امام علی مقام دے جگر دا ٹکڑا نے ننھی عمر مبارک اے اپنی ننھی شہزادیاں نو سینے تے لٹا کے پیار کرن والے او اپنی ننھی شہزادیاں نال پیار کرن والے او میرے آقا حسین مدینہ منورہ تو دور نے اپنی ننھی شہزادی نال پیار کر رہے نے بے دلاسے دے رہے نے صبر دیاں تلقیناں کر دے نے بے اینیاں گلاں ہو رہیاں نے اس ویلے پانی دی آواز آئی ہے میرے آقا عباس خیمیاں ول گئے نے ننھی سکینہ عل کر دیا نے چاچو اسی حوض کوثر دے والی ہے ماں کے نہیں آپ نے فرمایا بیٹا بالکل اسی حوض کوثر دے والیاں عل کر دیا نے چاچو ساڈے واسطے پارے کیوں لگے ہوئے نے یزیدی پانی پی سکدے نے یزیدی پانی کیوں نہیں پی سکدے یزیدی پانی پی سکدے نے حسینی پانی کیوں نہیں پی سکدے ساڈے واسطے پیرے کیوں لگے ہوئے نے کنیاں گلاں ہو رہیاں نے میرے آقا عباس مشکیزہ تیار کر دے رہے بے امام علی مقام نے فرمایا ویر عباس مشکیزہ لے کے بالکل اس میدان دے اندر نہ جاوی اس میدان دے اندر موت تو سوا کچھ نہیں ہو آپ نے فرمایا جڑی موت میرے بھانجیاں دی آئی ہے جڑی موت میرے بھتیجیاں دی آئی ہے وہ موت تے نارا رہ گئی وہ تے زندگی بن دی ہے بھائی میں تے جانا جانا وا جا کے انہاں بے ایماناں نوں دسنا جانا وا علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے میرے آقا امام علی مقام اپنے ویر عباس نوں تیار کروا رہے نے ظلمکار حیدری پکڑ لئی گھوڑے تے سوار ہو گئے رسار سجا لئیے آپ اپنے گھوڑے دوڑی لا رہے نے آپ کا گھوڑا مبارکہ سر پر دوڑ دائے گیا جس ویلے سر پر دوڑ آئے رستے وچ جڑا وارے آئے اسی ٹکنا چاہنے آ نہرے فرات تے نہیں جان دیا گا علی دا لال حسین لجپال دا ویر انہاں نوں تلوار دے وار نال واسلے جہنم کری جا رہے نے رستے تو ہٹائی جا رہے نے میرے آقا امام دادے شجاع دے رہے نے واہ آواز تیری لڑائی دا انداز پرانا تجربہ کار پیا لگنا وے بلا فرات دا گھوڑا مبارکہ نہرے فرات تے پہنچ گیا وے آپ مشکیزہ بھرن لگے تھوڑا جا پانی بک وچ لے آئے پین لگے نے پانی گرا دیتا ہے آپ نے فرمایا عباس جتنا چر ننھی سکینہ پیا سکے ایک قطرہ بھی پانی دا عباس تیرے حلق دے اندر نہ جاوے جتنا چر علی اکبر پیاسا وے جتنا چر ننھا علی اصغر پیاسا اے جتنا چر وہ پانی نہیں پی لین گے ایک قطرہ بھی عباس تیرے حلق دے اندر پانی نہ جاوے جتنا چر سید زینب پیاسیاں نے ایک قطرہ بھی عباس تیرے حلق دے اندر پانی دا نہ جاوے آپ نے مشکیزہ بھر لیا ہے مشکیزے نو سہارا سجے کندھے تے دتا وے بھولے نو اڑی لا رہے نے مشکیزہ نو بھولے نو اڑی لا رہے نے واپس دوڑا دے جا رہے ہیں عمر بن سعد آوازہ بلند کر دائے بیا ہے کوئی عباس نو ڈکن والا اگر یہ پانی خیمے اول پہنچ جاتا ہے قیامت تک یہ لڑائیاں نہیں جے مکنیاں ہے کوئی عباس نو ڈکن والا حریصہ بن زید بھی مان کے ودے آئے اس نے آپ نے سجے بازو تے وار کیتا ہے آپ کا سجا بازو تن تو جدا ہو گیا ہے آپ نے مشیزے نو سہارا پھر کھمبے بازو دے اندر دلا ہے معلم بھی پکڑیا ہو گئے آپ گھوڑے نو دوڑاندے جا رہے نے کسے طریقے دے نال میں ننھی سکینہ نال کیتا وعدہ پورا کر لواں گھوڑے نو دوڑاندے جا رہے نے عمر بن سعد پھر بکواس کردا اے بیا حسین دا بھائی جانا نہ پائے حسین دا بھائی جانا نہ پائے حریصہ بن زید بے ایمان نے دوسرا وار کیتا اے آپ دا دوسرا بازو بھی قلم ہو گیا وے آپ نے بڑی جرات دے نال بڑی بہادری دے نال مشکیزے نو سہارا پھر منہ دے اندر دیتا اے گھوڑے نو دوڑاندے جا رہے نے گھوڑے نو دوڑاندے جا رہے نے سیدہ زینب
سکینہ دے کول آئیاں نے آ کے عرض کردیاں نہیں سکینہ کیوں میرے ویر عباس نو پانی واسطے بھیجیا سہی نہیں سکینہ کردیاں نے پھپھو مینوں کی پتہ سی اس میدان دے اندر ظلم دیاں تلواراں اٹھن گیاں میرے چاچو عباس دے بازو کرم ہو جان گے ਅਜਿਹੇ ਚਾਚੂ ਅਬਾਸ ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਹੋ ਜਾਣਗੇ ਆਪ ਘੋੜੇ ਨੂੰ ਦੁਰਾਂਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਸ਼ਾਲਾ ਕੋਈ ਪਰਦੇਸ ਨਾ ਥੀਵੇ ਤੇ ਕੱਖ ਜੀ ਨਾ ਥੀ ਬਾਰੇ ਸਾਬਰਾਂ ਦੀ ਔਲਾਦ ਬੜੇ ਤਮਰ ਦੇ ਨਾਲ ਸਾਰਾ ਮਾਮਲਾ ਫੇਸ ਕਰਦੇ ਨੇ ਤਾਂ ਪਹਿਲਾ ਫਿਰ ਸੁਨਮ ਵਾਲਾ ਦਸਾਇਆ ਉਹਨਾਂ ਦੇ ਤੀਰਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਕਰ ਦਿੱਤੀ ਗਈ ਮਸ਼ਕੀ ਦਾ ਛੰਨੀ ਹੋ ਗਿਆ ਨੇ ਸਾਰਾ ਪਾਣੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰ ਗਿਆ ਏ ਕੱਲਾ ਸ਼ੇਰ ਅਲੀ ਦਾ ਅਤੇ ਦੁਸ਼ਮਣ ਸੱਜੇ ਖੱਬੇ 360 ਤਨ ਬਦਨ ਤੇ ਤੀਰ ਅਬਾਸ ਨੂੰ ਲੱਗੇ ਕੱਲਾ ਸ਼ੇਰ ਅਲੀ ਦਾ استقبال واسطے باہر نکلے نے حضرات میرے آقا امام علی مقام آپ نے حضرت غازی عباس دے بازوں نے اٹھایا آپ دے لاشے نے اٹھایا کندھے تے اٹھا کے صبح دیاں لاشاں ڈھو ڈھو کے میرے آقا امام علی مقام دولے نہیں گھبرائے نہیں آپ صبر دا کو حوالیہ بنے ہوئے نے آپ گھبرائے نہیں صبر دا دامن نہیں چھڑیا نبی کریم علیہ السلام نے دعا کیتی سی اللہم آتل حسینا صبرم و اجرا یا اللہ میرے حسین نو صبر بھی دیوی تھی اجر بھی عطا کر امامی علی مقام امامی حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے ویر عباس کی لاشیں اٹھایا خیمے عمل لے کے آئے بڑے صبر دے نال بڑے تحمل دے نال اس ویلے خیمے عمل لے کے آئے آپ نے فرمایا لے نہیں سکینہ اپنے چاچو عباس نو پانی واسطے بھیجن والی ہے تیرے چاچو عباس خود حوض کوثر دے جام پین واسطے چلے گئے نے انا للہ و انا الیہ راجعون دارین کا سلطان حسین ابن علی ہے دارین کا سلطان حسین ابن علی ہے بولتا قرآن حسین ابن علی ہے مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ کلمے کے بھی پہچان حسین ابن علی ہے بولو ذرا سبحان اللہ مسلمان بھائیو امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ میدان کربلا دے اندر ڈولے نہیں آپ گھبرائے نہیں آپ نے صبر دا دامن نہیں چھڑیا آپ نے ننا علی اصغر بھی قربان کر دیتا ہے علی اکبر بھی قربان کر دیتا ہے سارا گنبا گوا دیتا ہے اسی امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر سلام پیش کرنے آ آپ دی جرات نو سلام پیش کرنے آ تے ہوئی اعلان کرنے آ سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین تقریر ختم شیر ختم آخری شیر پہ پڑھنا وا اپنے ہتھاں تے بلند کر کے مولا حسین دی بارگاہ دے اندر سلام یا عقیدت پیش کر لو سلام یا حسین سلام یا حسین
الخطايا من الدنيا ان الحسن والحسين سيدا شباب اهل الجنه سلام يا حسين سلام يا حسين سلام يا حسين سلام يا حسين اللہ تعالی میرے تو حاضری اپنی بارگاہ قبول فرمائے خاتمہ بالخیر فرمائے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی سچی اور پکی محبت نصیب فرمائے اور سچا تے پکا حسینی بننے دی توفیق عطا فرمائے حضرات گرامی پنج وقت دی جماعت نماز ادا کرنا اے حسینی کردار ہے جھوٹ تو بچنا اے حسینی کردار ہے چغلی تو بچنا اے حسینی کردار ہے غیبت تو بچنا اے حسینی کردار ہے دودھ وچ پانی پان تو بچنا اے حسینی کردار ہے اور کسی دی بہو بیٹی عزت پامال کرن تو بچنا اے حسینی کردار ہے اللہ تعالی عمل توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین